الحمد لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا: هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بندہ پروردگارم امت احمد نبی دوست دارے جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دانم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. با آواز بلند پڑھئے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا سیدی یا محمد رسول اللہ. تھوڑی جی سیٹنگ مگر بیس آندی حشر تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں. حشر تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں. تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں. تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں. حشر تک
یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں پیار کیتا انج خدا نے نال تیرے سونے پیار کیتا انج خدا نے نال تیرے سونے کہ نوریاں دے شاکلوں تلیاں چمائیاں تیریاں نوریاں دے شاکلوں تلیاں چمائیاں تیریاں حشر تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں تر گئے جو کہہ گئے آقا گدائیاں تیریاں ہر کسی قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے جو سارے جہانہ دا خالق و مالک ہے درود و سلام امام الانبیاء سید الانبیاء تاجدار مدینہ سرور قلب و جان حضرت سیدنا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو دور و نزدیک تو تشریف لے کے آنا لے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دیوانیوں اور پروانیوں اور کران دے اندر پردہ نشین میریاں ماما بہنہ اور بیٹیاں نوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ جمعۃ المبارک دا دن ہے اور ایسا مبارک دن رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ کے حدیث پاک کے جدہ مفہوم میں فرمایا جمیں میں نبیاں دا سردار ہاں جمعہ دینہ دا سردار ہے اللہ تعالیٰ نے اس دن اندر سانوں کٹھیاں ہوں دی توفیق بخشی اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرنے ہیں اللہ ساڑھی سب دی حاضری اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرماوے اباب جی وقار الحمدللہ بڑے سونے حضور دے نات خامی قبلہ بھائی محمد مظہر صاحب اور دوسرے کے اور پائی بیٹھے نے تشریف لے کے آئے اللہ تعالیٰ صاحب دی حاضری قبول فرماوے گگو منڈی تو دوست صاحب تشریف لے کے آئے اللہ انہاں دی محبتانوں قبول فرماوے اور میں نے دوستان نے اصرار کیتا کہ ایس جمعۃ المبارک تے تھی دی شان پڑھی جاوے تو جیڑا بیٹی دی شان سن بیٹھا ہے بولے ایک باری سبحان اللہ ابابے دی وقار بیٹی اللہ تعالیٰ دی بہت بڑی ایک رحمت ہے کہ جنہوں اللہ تعالیٰ عطا کر دے اے دی قدر نو وہی جان دے اور حضور صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے کسی نو پتہ کوئی نہیں سی رشتہ داریاں دا عورت نو کوئی کچھ سمجھدا ہی نہیں سی کتے عورت دی بولی لائی جا رہی ہے منڈیاں دے وچ کتے عورت دے تے تشدد کیتا جا رہا ہے کدے بڈھی ہو گئی ماں تے ماں نو منڈیاں وچ بیچیا گیا اگر باپ فوت ہو گیا تے جہالت دی انتہا سی اللہ عز باللہ بڑا پتر اٹھ کے سکی ماں دے نال نکاح کر لیندا سی اللہ نے مہربانی فرمائی تے مدینے دا تاجدار تشریف لے کے آ گیا ایک باری بولو سارے محبت نال سبحان اللہ حضرات تیاں پوت کوئی اے بندے دی واسطے دی گل نہیں اگر بندیاں دے واسطے دی گل ہوئے تے بندے دا تینوں جمن ہی نہ دین
دھی تے پیدا ہونی نہ دین، لیکن اے اللہ تعالیٰ نے معاملات اپنے قبضہ قدرت وچ رکھے، او دے دستے قدرت دے وچ او جنوں چاہے دھیاں عطا کر دے، جنوں چاہے پتر عطا کر دے۔ ایک باری سارے بولو سبحان اللہ۔ حضرات رات توجہ کرو، رب العالمین دا قرآن خالق کائنات نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم هو الذي يصوركم في الارحام كيف يشاء۔ زمین و آسمان دا مالک رب فرماتا ہے او رب ہوئے جیڑا ماما دے رحمت دے اندر تہاڈیاں صورتاں نو بناندا ہے، شکلاں نو بناندا ہے۔ او چاہے کسے نو دھیاں عطا کر دے، او چاہے کسے نو پتر عطا کر دے، او خالق او مالک او دھیاں بھی دین والا رب، پتر بھی عطا کرنے والا رب تعالیٰ دی ذات ہے۔ حضرات رات توجہ کریا جے، او ارض و سماوات دا مالک، او جنوں چاہے اولاد دے، جنوں چاہے بے اولاد بنا دے، جنوں چاہے بانج رکھے۔ رب تعالیٰ نے جنہیں اتے کرم کر چھڑیا، کسے نو رب تعالیٰ پتر دیتے نے، کسے نو اللہ تعالیٰ نے دھیاں عطا کی دیا نے۔ حضرات ہر بندے دی خواہش، ہر بندے دی دلی تمنا رب مینوں پتر دے وے، مینوں رب بیٹا دے وے، رب تعالیٰ مینوں بیٹا دے وے، مینوں پتر دے وے۔ اخے پتر کیوں چاہنے؟ کہندے بڑا ہو کے میری وراثت دا وارث بنے گا، بڑا ہو کے میرا دست و بازو بنے گا۔ اے پتر اپنے باپ دے نال کھڑیا ہوئے گا۔ حضرات رات توجہ کریا جے، میں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا فرمان پڑھے اور رب کولو پتر ہی پتر منگنا لیو، رب کولو بیٹے ہی بیٹے منگنا لیو۔ رب تعالیٰ دے محبوب فرمایا اللہ جنوں دھیاں دیندا ہے، رب فرماندا ہے میں او دا خود سہارا بن جانا۔ رب کہندا میں او دا سہارا بن جانا۔ پتر کیوں بندہ منگدا ہے؟ اے بڑا ہوئے گا تے بڑا ہو کے میرا دستے بازو بنے گا، میرا کام سنبھالے گا، کاروبار سنبھالے گا۔ رب فرماتا جنوں میں دھیاں دینا او دا میں آپ دستو بازو بن جانا۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے رب فرمایا اے موسیٰ جدوں میں آپ دے بندے تے راضی ہونا پھر کی ہوندا ہے؟ عرض کیتی یا اللہ تو جاننا ہے، بہتر جاننا ہے کی ہوندا ہے؟ رب فرماتا جدوں میں آپ دے بندے تے راضی ہونا پھر انہوں دھیاں عطا کرنا۔ جے کسے تے میں اور راضی ہوں، کسے نو ایک دینا، جے اور راضی ہوں دو دینا، اور راضی ہو جاواں تین دھیاں دینا۔ حضرات رب تے جدے اوتے راضی ہوے اونوں رحمتاں دیندا ہے تے ایتھے قانون ہی بدل جاندا ہے، دستور ہی بدل جاندا ہے۔ سس نو پہلے ہی کہہ دیندی ہے ہن دوسری دھی ہوئی تے آپ دا بندوبست کر لویں، سامان چک کے تے گھر ٹر جاویں، میکے ٹر جاویں۔ تیسری دھی ہوئی نا تے تینوں تیرے باپ دے بوئے تے ٹور دتا جاوے گا۔ دس یار اس دھی دا کی قصور ہے جنوں رب ہی دھی بنا کے گھلیا ہے؟ اے بیٹی بعد وچ کیوں بھئی؟ پہلے جندے وچوں تو پیدا ہوئے ہیں او بھی تے کسی دی دھی سی نا، او بیٹی ہے۔ پھر اگے رب تعالیٰ مطلب مینوں رب نے دھی دیتی ہے تے میں کی کہواں بھی رب نے نہیں صحیح کیتا؟ نہیں، رب میرے تے راضی ہوئے تے رب دھی دیتی ہے۔ کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث پاک کا مفہوم ہے، رب تعالیٰ دے محبوب صلی اللہ تعالیٰ وسلم نے فرمایا کہ بہترین پہلی اولاد جڑی ہے نا وہ بیٹی ہے، اور اگر تیاں ایڈیاں ہی ناپسندیدہ ہوندیاں تے کدے بھی رب اپنے محبوب دے بیڑے وچ چار چار تیاں نہ پیدا فرماتا۔ محبوب نو رب نے چار چار تیاں دیتیاں، اور حضور صلی اللہ علیہ وسلم نے آپ دیاں تیاں نال پیار کر کے، آپ دیاں تیاں نال محبت کر کے حضور نے آپ دی بیٹی دا اکرام تے احترام کر کے لوکاں نو دسیا ہے اور لوگوں تیاں زحمت نہیں ہوندیاں جے، تیاں تے رب تعالیٰ دی رحمت ہوندیاں نے۔ حضرات رات توجہ کرو، مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم آپ رب تعالیٰ نے چار تیاں دتیاں نے۔ حضرات چار تیاں نبی دیاں شان والیاں، عزت والیاں، مقام والیاں، جدو بیٹیاں نو ناسور سمجھیا جاتا سی، جدو بیٹیاں نو معاشرہ لعنت سمجھدا سی، جدو بیٹیاں نو لوگ کچھ بھی نہیں سن سمجھدے، مدینے دے تاجدار نے سینے حرم وچ کھڑے آئے
ہو کے فرمایا لوگو الفاطمہ تو بدعت منی، اے لوگو میری بیٹی فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا ہے۔ حضرات رات توجہ کریا دے، حضور نے آپ دی دھی نال کنا پیار کیتا، حضور نے آپ دی بیٹی نال کنا پیار کیتا۔ حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، صدیق باپ دی صدیقہ بیٹی، آپ فرماتی نے میں دیکھیا جب بھی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا حضور دے بیڑے وچ تشریف لے کے آندیاں سن، آپ کہتے دروازے پہ داخل بعد میں ہوندیاں سن، آقا استقبال واسطے پہلے تشریف لے جاندے سن۔ حضور نے آپ دی دھی دا استقبال کرنا، جا کے اپنی بیٹی نو لے کے آونا، حضرات کدے متھے تے بوسا دینا، کدے سر دے اوتے دستے شفقت رکھنا، کدے آقا علیہ الصلوۃ والسلام نے محبت دے نال پیار دے نال آپ دی بیٹی دے ہاتھ اوتے بوسا دینا۔ اپنی جگہ تے لے آ کے آقا نے بیٹی نو بٹھا کے دسیا اے لوگو بیٹی زحمت نہیں ہے، بیٹی تے اللہ دی رحمت ہے۔ حضرات سارے نبیاں واسطے محبوب رحمت بن کے آیا نا، او نبی فرماندہ پہ میری بیٹی فاطمہ میرے واسطے رحمت ہے۔ آقا علیہ السلام دے غلاموں توجہ کریا جے، حضور نے اعلان فرمایا اگر کوئی بندہ اپنیاں دو بیٹیاں یا دو بہناں دی پرورش کرے، تربیت اچھی کرے اور پھر وہ نکاح دے قابل ہو جان، تو فرمایا میری سنت دے مطابق میرا دین سکھا کے میری سنت دے مطابق نکاح کر کے کروں ٹور دے وے، فرمایا آنا باہوا ہا قضا و دم اصابعہ، آپ نے انگلا ملا کے فرمایا جی میں اے دو انگلاں کٹھیاں نے نا میں تے او بندہ ایمیں جنت وچ داخل ہو جاواں گے۔ عرض کیتی سونے جن نے تینہ دا فرمایا کہ اونوں بھی اے انعام لبے گا۔ عرض کیتی سونے جن دی ایک تھی ہوئے، سرکار فرمایا اون دی پرورش کرے پھر میری سنت دے مطابق نکاح کر کے کروں ٹورے، او بھی ایمیں جنت وچ میرے نال جاوے گا۔ تے ایک صحابی کھڑے ہو گئے تے عرض کرنے لگے سونےاں تے جن دی ایک بھی نہ ہوئے، جن دی ایک بھی نہ ہوئے او کی کرے؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے واسطے میں محمد رحمت ہی کافی ہے۔ حضرات بلکہ میں تے کہاں گا رحمت میرے حضور دی واجہ پئی مار دی، رحمت میرے حضور دی واجہ پئی مار دی، آجا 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 گناہ گار میں تینوں بچا لوا۔ جدو دھی دا مقام بیان ہوندا پیا سی نا، بیٹی دی شان بیان ہوندی پئی سی، ایک صحابی نکرے بہ کے ہزاروں قطار روئی جاندے نے، سائیاں فرمایا تو کیوں رونا ہے؟ عرض کیتی سونیا اج دھی دا مقام سنیا ہے، دھی دی شان سنی ہے، دھی دی قدر تے کی، دھی دا احترام تواڈے بوئے تو پتہ چلیا تے کملی والے مینوں یاد آ گیا میں اپنے قبیلے دیاں 70 یا 72 یا 73 بچیاں زندہ درگور کیتیاں نے۔ میاں دھیاں نوں تے تویا کھٹ کے تے اس کھڈے دے وچ نپ دیتا جاندا سی، اگ جلا کے اگ وچ سٹ دیتا جاندا سی، جمدیاں دھی دا گلا گھٹ دیتا جاندا سی، جمدیاں تلوار نال دھی دا گلا کٹ دیتا جاندا سی، اور جڑا آپ دی دھی نوں قتل کر دیندا سی اونوں مرد سمجھیا جاندا سی، تے جن دے گھر دھی پیدا ہو جاندی سی او 6-6 مہینے 8-8 مہینے 10-10 مہینے گھروں باہر نہیں نکلدا۔ وجہ کی ہے؟ کتے کوئی اے نہ کہہ دے اے دے گھر وچ دھی پیدا ہوئی ہے تے قربان نہ جائیے پھر مدینے دے تاجدار تو ارشال خدا دے محبوب صلی اللہ علیہ وسلم تو قربان جائیے، جنہ آکے لوکاں نو دسیا اے لوکو اے شرمندگی نہیں ہے، اے تے رب تعالیٰ دی رحمت ہوندیاں نے۔
یہ اللہ دیاں رحمتاں ہوندیاں نے۔ تے پھر جدو حضور نے ایک دھی دا مقام بیان کیتا، بیٹی دی شان بیان کیتی، تے صحابہ کہندے نے کوئی صحابی فوت ہو جاندا نا تے پیچھے او دی بیٹی ہوندی چھوٹی، تے صحابہ لڑ دے سن، ایک کہندا مینوں دیو، ایک کہندا مینوں دیو، اے کی ہے میں ایدی پرورش کراں گا، دھی بنا کے انہوں پالاں گا، سنبھالاں گا، پھر رسول اللہ دی سنت دے مطابق نکاح کر کے گھروں ٹوراں گا۔ اے تساں تے پہلے زمانہ جاہلیت دے اندر تیاں نو قتل کرنے والے سو، تساں تے تیاں نو زندہ درگور کرنے والے سو۔ آکھیا ادو پتہ نہیں سی، ہن پتہ چلیا تے تھی دی خدمت کر کے، تھی دی عزت کر کے، احترام کر کے، کرو الوداع کر کے نا، تے حضور نال اساں وی انج کٹھے ہو کے جنت وچ جان دی خواہش رکھدے ہاں۔ حضرات توجہ کرو، بلکہ کسی آکھیا سی اللہ ہادی رحمت ہوندیاں نے، اللہ ہادی رحمت ہوندیاں نے، تیاں تے پروڑیاں ہوندیاں نے، اللہ ہادی رحمت ہوندیاں نے، تیاں تے پروڑیاں ہوندیاں نے، اے لے کے آندیاں رحمتاں وی بابل تیرے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے، تیاں تے پروڑیاں، تیاں تے پروڑیاں ہوندیاں نے۔ حضرات توجہ کریا جے، اے رب تعالیٰ دیاں رحمتاں نے، اے رب تعالیٰ دے انعام نے، جڑا اللہ تعالیٰ اپنے بندیاں نو عطا کردا ہے۔ حضرات صحابی زارو قطار روئی جا رہے ہیں، نام حضرت دہیا کلبی رضی اللہ تعالیٰ عنہ، اے دہیا ہوئے جن دے واسطے مدینے دے تاجدار دعاواں کیتیاں، اے مولا دہیا کلبی نو ایمان دی دولت دے دے، دہیا کلبی نو اسلام دی دولت عطا فرما دے۔ حضرات توجہ کریا جے، دہیا آقا دی بارگاہ چڑھ کر دینے، اے سونیاں اپنے قبیلے دیاں بڑیاں بچیاں نو زندہ درگور کرنے والا، اپنے قبیلے دیاں بچیاں نو قتل کرنے والا، مدینے دے تاجدار فرمایا اے دہیا ذرا اپنے نال بیتیا ہویا واقعہ سنا، اپنے نال بیتی ہوئی تیرے نال جڑی گزری او میرے سامنے بیان کر۔ حضرت دہیا عرض کر دینے، اے سونیا میں ملک شام تجارت دی غرض نال جانا سی، میری بیوی حاملہ سی، میں اپنی بیوی نو کہہ کے گیا اگر پتر جمے، اگر پتر پیدا ہوئے اچھی پرورش کری، اچھی تربیت کری، اچھی خوراک دیجے انہوں دے، اگر بیٹی پیدا ہوئے جم دیا ہی قتل کر دیں، ایک ٹویا کھٹ کے ایک زہر دے زندہ درگور کر دیں۔ عرض کی سونیا میں ملک شام چلا گیا، کہندے نے میں ملک شام چلا گیا تے میں آپ دی بیوی نو نصیحت کر کے گیا سی، پتر جمے تربیت چنگی کرنی ہے، خوراک چنگی دینی ہے، ٹہل سیوا او دی چنگی کرنی ہے، تی جمے تے قتل کر دینی ہے۔ لیکن کہنے لگے کہ میں مڑیا واپس، کنی دیر تو بعد 4 سالوں تو بعد یا اس تو زیادہ عرصہ گزریا، جدو پلٹ کے میں واپس آیا تھے گھر دا بوہا آ کے کھڑکایا میں تے اندروں آواز آئی، کوئی چھوٹی جی بچی بول کے کہندی ہے من دکل باب بوہا کھڑکان والے کون ہے؟ کہندے میرے دل وچ خیال آیا ہو سکتا ہے کہ میرا پتر ہوئے بھی جڑا پوچھدا پیا بھی کون ہے؟ تے کہنے لگے میں بول کے آکھیا میں گھر دا مالک آیا تے میری گھر والی نے آ کے دروازہ کھولیا تے میں ویکھیا میرے سین دے اندر ایک 4 سال دی بچی کھیڑدی پھردی ہے۔ تے میں آپ دی گھر والی نے پوچھا بھی اے تھی کیندی ہے، اے بیٹی کیندی ہے؟ مینوں یقیناً جہالت سی، کہندے کہ غصہ مینوں بڑا آیا بھی میرے سین وچ تھی کھیڑدی پھردی ہے۔ تے میری گھر والی بول کے کہنے لگی اے گوانڈیاں دی بچی ہے، او کتے مہمان گئے نے
تے تانوں پتہ ہے جہالت دا دور ہے تے دھی نوں کوئی نال لے کے جا نہیں سکدا، اے میرے نال مانوس ہے میں اے دے نال مانوس ہاں، اے میرے نال پیار کردی ہے میں اے دے نال پیار کردی ہاں، تے او جاندیاں جاندیاں آپ دی دھی نوں میرے کولے چھڈ گئے بھی واپس آواں گے تے واپس آ کے تے پھر ساڈے گھر بھیج دیا جی۔ حضرات ذرا توجہ کریا جی، دیا قلبی کہندے ایک دن لنگیا، 2 دن لنگے، 3 دن لنگے، جو 4 دن لنگے نا تو میں پیار ویکھیا بچی دا اپنی ماں دے نال، تے میں او دے تشدد کیتا، میں انہوں تھپڑ ماریا اور تھپڑ مار کے کہ میں تینوں جانوں مار دے منگا 10 کی دی بیٹی ہے، یہ بول کے کہنے لگی اے دہیا اے تیری ہی بیٹی ہے، اے تیری ہی بیٹی ہے۔ آکھا تے پھر تینوں کیا سی اگر تھی جمعے تے انہوں قتل کر دینا تو قتل کیوں نہیں کیتا؟ اور بعد یا اکھاں دے بچوں آنسو آگے تے رو کے کہنے لگی میں پتھر دل باپ تے نہیں ہاں، اس سینے میں دھڑکن والا دل کسے پتھر دل باپ دا نہیں ہے، کسے کافر باپ دا نہیں ہے، اس سینے میں دھڑکن والا دل ایک ماں دا ہے۔ میاں ماں تے ماں ہی ہوندی ہے، جڈا مرضی کوئی درندہ صفت جانور بھی ہوئے نا تے او دی ماں بھی انہوں اپنی اولاد میں نقصان پہنچان دی نہیں، کیونکہ ان دے دل دے اندر اپنی اولاد دی محبت ہوندی ہے۔ تو بول کے کہنے لگی کافرہ ضرور ہاں لیکن تھی دی محبت میرے دل بچے کیوں ممی دے کسے دی تھیاں نا۔ حضرات توجہ کریا جتے ہی قلبی کہنے لگے حضور میں نو بڑا غصہ آیا، میں آپ دی بیوی نو ماریا بھی تشدد بھی کیتا، چند دن گزرے تھے میں آپ دی بیوی نو کیا کہ میری بیٹی نو تیار کرو اسا کتے دعوت تے جانا ہے۔ حضرات توجہ کہنے لگے میری بیوی نالے میری بیٹی نو تیار کر دی پئی نالے چھما چھم اکھاں دے وچوں آنسو جاری نے، نالے روندی پئی ہے، کدے او دے وال بنا دیئے، کدے انہوں سونے کپڑے پان دیئے، کدے او دا چہرہ سنوار دیئے، کدے او دے ہاتھ چوم دیئے، کدے او دے پیر، کدے او دے رخسار، کدے ان دی پیشانی دے ہوتے بوسے دین دیئے۔ حضرات توجہ کریا جے کہ چھوٹی جی بچی بول کے کہن دی اماں تو میں نال اینا پیار کر دی پئیں محبت کر دی پئیں تے روندی کیوں پئیں؟ اینی دیر بعد میرا باپ میں نو نال لے کے جاندہ پہ تے تینوں تے خوش ہونا چاہیے دے، لیکن ماں بول کے کہن لگی تھی یہ تینوں کی پتہ ہوئے تو پہلی نہیں ہے، اس قبیلے دیاں پہلے بھی بڑیاں تھیانوں لے کے گیا ہے۔ ایسے طرح میں دیکھ چکی ہاں کہ آج تے میرے جگر دا ٹکڑا لے کے جا رہا ہے۔ حضرات ذرا توجہ کریا جے کی گزری ہونی ہے اس ماں تے کہ جی دی بیٹی لقمہ اجل بننے واسطے جا رہی ہوئے گی، جی دی بیٹی نو ذبح کرن دے واسطے ایک بندہ بلکہ ایک باپ اپنا ہی لے کے جا رہا ہوئے گا۔ حضرات ذرا توجہ کریا جے دہیا کہنے میں بیٹی نو اٹھایا، جدو اٹھایا نا تے رستے بچ جا رہا سا دھوپ بڑی شدید سی، میں نو پسینہ آندا تے آپ دے دوپٹے دے نال میرا پسینہ صاف کر دیئے، کدے میریاں زلفاں نو صاف کر دیئے، کدے کہنے یہ ابا بڑے دنہ بعد تیرا پیار لبیا تیری محبت لبیے۔ سرکار نالے اس غلام دیاں گلاں سن دے پہنے نالے چھما چھم اکھاں دے بچوں آنسو جاری نے۔ ایک باری آنکھوں سارے سبحان اللہ۔ حضرات را توجہ کرو، حضرت دہیا قلبی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ جندر داستان پیش کر دے پینے، آقا دی اکھاں وچوں آنسو جاری نے۔ مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا دہیا دس پھیر کی ہویا، عرض کیتی سونیا ایک چٹگل میدان آ گیا، میں اتھے جا کے گڑا کھودنا شروع کر دیتا، میں ٹویا کرنا شروع کر دیتا۔ حضرات میری بیٹی قریب آکے کہن دیئے اے بابا کاش میں تیری بیٹی نہ ہوندی، میں تیرا پتر ہوندا، آج تینوں ٹویا نہ کھٹن لیندی، میں اپنے ہتھاں دے نال اے ٹویا کھٹ دی۔ اینوں کی پتہ سی اے ٹویا کسی اور واسطے نہیں کھٹیا جا رہا، اے ٹویا میرے واسطے کھٹیا جا رہا ہے۔ آقا دیاں اکھاں وچوں چھما چھم آنسو جاری ہو گئے۔ مدینے دے تاجدار فرمایا دہیا کیا تینوں ترس نہیں آیا، کیا تینوں خیال نہیں آیا؟ عرض کی سونیا کفر دیاں پٹیاں اکھاں تے بنیاں سن، جہالت دیاں پٹیاں اکھاں تے بنیاں سن، مینوں ترس کیویں آندا؟ جدوں میں ٹویا کھٹ لیا، میں اپنی بیٹی نو پکڑیا تے بیٹی نو پکڑ کے جدوں پٹک کے اس ٹوئے وچ ماریا تے بیٹی رو کے کہنے لگی یا ابتا ہو اے میرے ابا
مینوں معاف کر دے, مینوں میری جان بخش دے, میرا قصور نہیں ہے, میں آپ بیٹی بن کے نہیں آئی ہاں, یہ رب تعالیٰ دا فیصلہ ہے, یہ کامل قدرت دا فیصلہ ہے, اس کریم رب تعالیٰ دا فیصلہ ہے. هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. اے بابا او جنوں چاہے بیٹیاں عطا کر دے, او جنوں چاہے پتر عطا کر دے. اے بابا مینوں معاف کر دے. ہن بیٹی اپنے باپ دے سامنے ہاتھ جوڑ دی پئی ہے. اوے درد دل رکھن والے جنہاں نوں اللہ نے بیٹیاں دتیاں نے, اج تیاں نوں قدراں لبیاں نے, اج تیاں نوں ادب لبے نے, اج تیاں نوں احترام لبے نے, تے مدینے دے تاجدار نبیاں دے سردار دے صدقے لبے نے. حضرات ذرا توجہ کرو یار. حضرات توجہ, بیٹی نو پٹک کے جدو قبر وچ سٹیا, وہ قبر ہی سی یار, ٹویا کھٹ کے سٹیا نا, تے بیٹی تڑپ کے کہندی ہے اے میرے ابا مینوں معاف کر دے, میرا کی قصور ہے, میں دھی بن کے آئی ہوں. شکوا کرنا تے اس رب تو کر جن نے مینوں دھی بنا کے گھلیا ہے, اے تے اودا فیصلہ جنوں چاہے دھیاں دے, جنوں چاہے پتر دے. تے کہندے سونیا پتھر دل ہو چکیا سا, تے میں آپ دی دھی دے تھپڑ منہ تے ماریا, تے تھپڑ مار کے آکھیا تیرا قصور یہ بھی تو دھی بن کے آئی ہے, تیرا قصور یہ ہے تو بیٹی بن کے آئی ہے. تے بول کے چھوٹی جی بچی تے بول کے کہنے پیے بابا مینوں معاف کر دے, میری زندگی بخش دے, کدے بھی ساری زندگی تیرے سامنے نہیں آواں گی, کدے بھی اپنا چہرہ تینوں نہیں وکھاواں گی, تیرے کولوں کپڑے نہیں منگاں گی, تیرے کولوں روٹی نہیں منگاں گی, جُتی نہیں منگاں گی, کدے بھی اخراجات نہیں منگاں گی, بس لوک کے تیری صورت ویکھ کے تے آپ دی زندگی بسر کر دی رہواں گی. آج جنہاں نو اللہ تعالیٰ نے دھیاں نال نوازی ہے, بیٹیاں عطا کیتیاں نے, سچی دسیا جے پتر مال دا حریص ہوندا ہے, پتر روپیے دا حریص ہوندا ہے. پتر جدوں بھی تیرے کولوں منگے گا یا پیسے منگ لوے گا, یا تیرے کولوں موبائل منگ لوے گا, تیرے کولوں سکوٹر منگ لوے گا. تو اگر ذمہ ہے, تو امیر ہے, تیرے کولوں گڈی منگے گا, کوٹھی بنگلہ کار منگے گا. لیکن دھی جدوں بھی منگے گی تیرے کولوں بابلا تیرا پیار ہی منگے گی. وہ کہنی ہے مینوں میرے باپ دا پیار لب جاوے, مینوں میرے باپ دی محبت لب جاوے. سچی دسیا جے اے سال بعد عید آندی ہے, تے دھی جڈے مرضی بڑے خاندان دے وچ او دا نکاح ہویا ہوئے, شادی ہوئی ہوئے, تے باپ جدو 1000 روپیہ تے مگروں 1500 والا سوٹ لے کے جاندا ہے, 200 دیاں چوڑیاں لے کے جاوے, تے مہندی تے نال لے کے جاوے, جدو دھی دے کولے لے کے جاندا نا, تے دھی آپ دے محلے والیاں بیبیاں نو کٹھیاں کر کے کہندی ہے آ ویکھو نہیں میرا باپ میرے واسطے عید لے کے آیا ہے, میرا باپ میرے واسطے عید لے کے آیا ہے. تو محبت نال پیار نال سال بعد 2-3 ہزار روپیہ اپنی بیٹی دے اتے لاویں, تے بیٹی تیرے اتے راضی ہو جاندی ہے. حضرات ذرا توجہ کریا جے, تے اس دھی دا مقدر کی سی کہ جس دھی نو زندہ درگور کیتا جا رہا ہے. ہن جدو اس بیٹی نو زندہ درگور کیتا جا رہا سی, ایک ہاتھ نال کہندے میں دھی نو پھڑے, دوسرے ہاتھ نال مٹی پاندا پیا وا, تے بیٹی رو رو کے کہندی ابا مینوں معاف کر دے. لیکن سونیا پتھر دل ہو چکیا سا, کی کردا, لوکاں دیاں گلاں سامنے سن. تے حضور بول کے فرمان لگے اے دہیا کیا تینوں ترس نہیں آیا؟ عرض کیتی سونیا او دل کسے مومن دا نہیں سی, ادوں اسلام دور دور تک میرے نیڑے کوئی نہیں سی, او پتھر دل سی. سونیا ترس نہیں سی, بس انک سی. ایک سامنے لوکاں دیاں گلاں سن, تے میں آپ دی دھی دے اوتے مٹی پاندا پیا سا. تے سائیاں فرمایا پھر آخری لفظ کی سن؟ آکھیا دھی میری نے آخری لفظ اے بولے سن بابا اج مینوں نہیں نہ معاف کردا پیا, جا ساری زندگی سکھ نہیں پاویں گا. حضرات را توجہ کرو, اے بول کے کہنے لگی بابا آج مینوں قتل کر کے جا رہا ہے, ساری زندگی سکھ نہیں پاویں گا. اے کملی والیا آج بھی آوازاں میرے کنا وچ آندیاں نے, آج بھی وہ صداواں میرے کنا وچ گونجدیاں نے. اس بیٹی نے مردیاں مردیاں جاندیاں جاندیاں رب تعالیٰ دی بارگاہ دے اندر عرض کیتی ہونی ہے مولا
کنی دیر تک بیٹیاں نو زندہ دفن کیتا جاوے گا کنی دیر تک ماما دے اوتے تشدد کیتا جاوے گا کنی دیر تک بہناں دے اوتے ظلم کیتا جاوے گا اونوں بھیج دے جنے آ کے کائنات پوری نو بیٹی دی عزت دے شان دسنی ہے رب تعالی مہربانی کی تھی اپنا محبوب اس امت نو عطا فرما چھڑیا حضور آکے پھر دسیا بھی بیٹی دا کی مقام ان چھما چھم اکھاں دے بچوں آنسو جاری تے نبی دا غلام نبی دا صحابی سامنے بے کے روندہ پہ تے ہاتھ جوڑ کر دے سونیا کیا میری معافی ہو سکتی ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا اگر تو اسلام قبول نہ کردا تے پھر تے معافی کوئی نہیں سی تے اسلام قبول کرن تو بعد بندہ انج ہو جاندا ہے جی میں آج ہی آپ دی ماں دے شکم وچوں پیدا ہویا ہے حضرات توجہ کرنا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پھر جو فرمایا بجا تیلی پرورش کرے صحابہ کہنے ایک صحابی شہید ہو گئے کسے غزبے دے اندر تے پچھے انہاں دی چھوٹی جی بیٹی سی تے صحابہ ایک دوسرے لڑ کے کہندے سن کوئی کہندا سی اینو میں دھی بنا کے لے کے جانا ہے کوئی کہندا سی میں دھی بنا کے لے کے جانا ہے وجہ کی ہے ان دی پرورش کر کے نبی دی سنت دے مطابق کرو الوداع کر کے رب تعالیٰ دی بارگاہ دے وچوں انعام حضور دے نال جنت وچ جانا جڑا او نصیب ہو جاوے اے منگنا چاہنا وا خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا اے صرف تھی واسطے نہیں اے بہن واسطے بھی اے اللہ نے عزت شانہ رکھیاں نے اگر کسی نے اللہ نے دو بہناں دتیاں نے حضور صلی اللہ علیہ وسلم دی سید سے پاک جدا مفہوم ہے حضور فرمایا جڑا تیاں تے بہناں دی پرورش کر کے تے میری سنت دے مطابق نکاح کر کے گھروں ٹور دے گا قیامت والے دن اس بندے تے جہنم دے درمیان اے تیاں تے بہناں آڑ بن جان گیاں اے آڑ بن جان گیاں اور رب دی بارگاہ چرد کرن کے مولا میرا باپ پاویں غریب سی میرا بھرا پاویں غریب سی انہیں آپ دی محنت کر کے مزدوری کر کے بڑی عزت نال سانو پالیا سنبھالیا اور تیرے محبوب دی سنت دے مطابق تیرے حکم دے مطابق سانو کروں الوداع کیتا ہے ان این دی ذمہ داری سی ساڈوں ساڈی جڑی انہیں نبھا چھڈی ہن سونیا اساں این دیاں تیاں ہو کے این دیاں